میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونے آؤ۔ اگر تو چاہنے کاروبار اندر برکت ہوئے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے دکان اندر برکت ہوئے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے پریشانیاں دور ہو جائیں میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے فصل اندر برکت ہو جائے جدو اپنے کھیتاں اندر چکر لگانے نالے فصل اندر چکر لگایا کر، نالے سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے دنیا تو رخصت ہو زبان تے کلمہ شہادت جاری ہوئے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قبر اندر جاما سوال و جواب آسان ہو جائے، قبر اندر جنت دا بسترہ مل جائے، جنت دا لباس مل جائے، جنت دا دروازہ کھل جائے، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والے دن اٹھایا جاما میرے چہرہ بھی روشن ہوئے، میرا ہاتھ بھی روشن ہوئے، میرے قدم بھی روشن ہوئے، میرا وجود بھی روشن ہوئے۔ یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بی ایمانہم، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والا دن ہوئے جدو کوئی سایہ نہیں ہونا تے اللہ تعالیٰ دے عرش دا سایہ نصیب ہو جاوے، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والا دن ہوئے میری سفارش نبی پاک فرما دے میں، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والا دن ہوئے لب میرے ہوں میں تے ہاتھ نبی پاک دے ہوں میں، جام کوثر میں پیندہ ہوں میں، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے اللہ دی جنت دا داخلہ بھی مل جائے نبی پاک دے نال نال جنت اندر تر جاواں، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے جنت بھی مل جائے جنت وچ نبی پاک دا گوانڈ بھی مل جائے، پھر سونے مصطفیٰ تے جنت بھی لب جائے تے نبی پاک دا گوانڈ بھی مل جائے، گوانڈی بندہ ہے جنت وچ نبی پاک دا نالے چوپڑیاں نالے ہاں جنت بھی لب جائے تے نبی پاک دا، یارو کیڑا خوش نصیب بندہ ہوئے گا جدو اپنے کسی بیلی سجن نو برادری نو جنت ملن جائے گا، وہ پوچھن گے جناب تہاڈی رہائش کتھے تے بندہ کڑے فخر لاکھے گا لے تانوں نہیں پتا ہاں نبی پاک دے گھر دے نال ہی اپنا گھر ہے۔ وہ اتنا شان کیویں پائے کہ میں محبوب پیغمبر دی حدیث سنی سی جڑا کثرت نال نبی پاک تے درود پڑھے گا اللہ نو نبی پاک دا گوانڈی بنا دے گا، اللہ درود پڑھنے والا بنائے، سارے کہہ دو آمین۔